اللہ اکبر کبیرہ۔ حسین پاک نے فرمائے پتر علی اکبر تو میرے نانے محمد دی بالکل شکل چڈا یاد اندیے نانے پاک دی تیری شکل چڑے دا موج لہ بندیے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک دی ذات پاک تے غلام حسین پاک نے فرمایا پتر علی اکبر چلو میں اجازت دے دا پہلے ونجو اپنی بوا پاک سیدہ طیبہ زینب پاک نو ونجو۔ جے زینب پاک نے تو کو اجازت دے دیتی ول میرے طرفوں اجازت۔ اللہ اکبر کبیرہ۔ جس وقت علی اکبر پاک پہنچن بوا زینب پاک کنو آپ جرنا قرآن دی تلاوت کریں دیا بیٹھن علی اکبر پہنچے ون کے عرض کرنے بوا جی میرا پتر آج میرے کول پانی نہ منگی پانی میرے کول کہہ نہیں اماں پانی دی ضرورت کہہ نہیں کھانا نہ منگی کھانے دی ضرورت کہہ نہیں وقت کی میں آئی میرا بچہ اماں اجازت دے کربلا دی زمین تے بنیا نانے محمد دین دی خاطر گردن کٹوا کے آوا۔ اللہ اکبر کبیرہ۔ سیدہ ملکہ جنت سیدہ زینب پاک ایمیں جو کپڑا ہٹائے کپڑے پاک دے تلے نو معصوم بچے دے لاشا موجود ہیں۔ فرمانے پتر علی اکبر تیرا صدقہ پیش کیتی بیٹیاں آپ نے بار بار جس وقت عرض کیتا سیدہ زینب پاک نے رو کے فرمایا پتر علی اکبر تو سغرا بھیڑ دینال وعدہ کر کے آئی سغرا ستمی کو والاوسا دیکھو گھنوے سا آج آدامی دے پچھاویں ڈھل دے پر او وعدہ پورا نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں پچھو محمد خلیل دے بھیڑی کنو رو رو کے آدھے حسن ویرہ عید آ گئی ہے عید دیمن والا نہیں آیا ویرہ عید آ گئی ہے کپڑے دا جوڑا گھن کے دیمن والا نہیں آیا۔ پچھو محمد خلیل دے والدین کنو جس وقت پچھ دے حسن خلیل دی اولاد آدھے حسن دادا عید آ گئی ہے ابا نہیں آیا عید آ گئی ہے انگل دنال پکڑوا من والا بابا نہیں آیا ڈاڈی اماں آج عید آ گئی ہے ساکو بابا غسل آپ ہتھ نال دے دا ساکو عیدگاہ گھن کے ویدا آج کے دے نال ویسو پچھا محمد خلیل دے بابے کنو کیا گزر دی پئی ہو سی جر ویلے بچے پچھا ہو سی ڈاڈا ابا ابا کتھے ڈاڈا ابا ابا نہیں آیا ڈاڈی اماں اماں نہیں آئی اماں کنو پوچھا اس نے سب کی اماں کنو پوچھا اس نے آگیا اس نے اماں بابا خدا خرچی دے دا عید تے گھنوے دا۔ اللہ اکبر کبیرہ۔ جس وقت سیدہ زینب پاک نے فرمائے